ہک شہر دے نا مشرق آلے پاسے پکھی واساں پکھیاں چا لائیاں۔ انہاں چ ہک چھوہر سوہݨا ہووے۔ نہیں، نہیں۔ جنہاں نوں تسی مخاطب کرو، ایہہ انہاں دے گھاٹے دی گل۔ کیونکہ میری اگلی گل سݨ کے کریا۔ ہک چھوہر سوہݨا ہووے، پکھی واساں دا ٻال ہئی۔ حسن اپݨی جگہ تے، بخت اپݨی جگہ تے۔ چلو، اج میں ہݨ تساں کے ٹیک کے ہݨ پوری سݨاؤں۔ حسن اپݨی جگہ تے، بخت اپݨی جگہ تے۔ خیرات منگدا ودا ہے، پکھی واساں دا ٻال ہے، خیرات منگدا۔ ہک بوہے تے صدا دتی اس۔ دوشیزہ ہک نکلی خیرات ݙیوݨ۔ اس جو بوہا کھولیا۔ چپ، اس ٹائم مینوں ہݨ ہک وال وی گل تاں باگال رہ گئے۔ اس آئی خیرات، جو بوہا کھولیا اس تاں او حیران پریشان۔ پیر زین شاہ پئی، ایڈا سوہݨا بندہ، ایہہ پکھی واس نہیں ہو سکدا، متاں میرے پروں آیا ہووے۔ ایڈا سوہݨا بندہ، ایہہ پینا نہیں ہو سکدا۔ اچھا، ہک منٹ، عصمت، اوندی جھولی چ خیرات چا گھتی اس، تے اونوں آہندی اے، توں ہیں کون تے کدھوں آیا؟ اس آکھیا جی ساڈیاں پکھیاں، پینا تے پنن آئے۔ سچی گل؟ اس آکھیا، خدا دی قسم، اسی پینے آں تے آ پندے آں۔ ٹھڈا ساہ بھر کے آہندی اے، جداں ہی پنن آویں، سادرو ضرور پنن آویں۔ جا مڑ، ساری رات تو مشاعرہ ہی کوئی نہیں سݨیا، ہݨ میں تینوں سݨا۔ ہم اہل جنوں جہاں جاتے ہیں، ایک نیا جہاں بسا دیتے ہیں۔ اس آکھیا جداں ہی پنن آویں نا پیر اسد شاہ، سادرو ضرور پنن آویں۔ پیار پہلی نظر چ ہو جاندا ہے۔ اچھا، ہݨ اگر دسو، انھا کی منگے؟ دو اکھیں۔ اس پننا ہی چھڈ دتا ساری وستی دا۔ اتھوں پننا شروع کر دتا۔ دوئے دے تریے، دوئے دے تریے دے۔ اگلا تاں پیار توں اونج مجبور ہئی۔ اس نوں ہک دے آکھیا بھئی ایہہ کاسا سائیاں نوں دے آ۔ ایتھے میرے محل چ ودا رہو، تیری ڈیوٹی ایہہ ہے، پھلاں نوں گوڈی، تتلیاں اڈا چھڈیاں، ودا رہ۔ تساں آپ آکھیا ٹیک کے، نہیں تے نظم ہݨ تے میں دھریج چھڈنی ہئی۔ اچھا۔ اس آکھیا ایتھے، پیر اسد، اس آکھیا ایتھے ودا رہ۔ او جی لگا گیا۔ اس پکھی واساں نوں آکھیا بھئی آ آپ دا کاسا پدھو۔ کل لو میں کوئی نہیں پننا، میری لگ گئی نے نوکری۔ انہاں آکھیا جا۔ بھگ گیا۔ ہݨ مکدی گل ہے۔ محلاں چ رہ کے نا نوکراں دے دماغ خراب ہو ویندے۔ ہک دے باہر گیا، شراب پی کے آیا۔ شراب پی کے آیا تے اسے بندے جیں اونوں نوکر رکھیا ہئی نا، اوندا ہتھ پھدے گل کرن لگا۔ او اس آکھیا، دھورو دھور، توں کی کیتی ونا؟ ایہہ کی ہے؟ او ہتھ چھڈوایا بڑے زور نال۔ اس آکھیا، اتھوں نکل جا۔ اتھے ہک دوہڑا کے میں نظم شروع۔ جس ویلے اس آکھیا نا کہ توں تے شرابی ہے، میرا ہتھ چھڈ دے۔ اس آکھیا کی؟ اس آکھیا، توں تاں ادب اخلاق دا پیکر ہے، چلو میری گستاخ زبان سہی۔ میں ہݨ تہاڈی ساری رات دا تھکیڑا لینا۔ توں تاں ادب اخلاق دا، پیتی ودا ہی ہݨ تے جرات ہی نہ سن۔ توں تاں ادب اخلاق دا پیکر ہے، چلو میری گستاخ زبان سہی۔ میں قاسم فقط شرابی سہی، توں دانشمند انسان سہی۔ پر ایڈی کاوڑ نال نہ ہتھ چھڑوا، تیتھے ٹھیک ہے بخت دی چھاں سہی۔ او میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ۔